الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أما بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشکروا للہ ان کنتم إياه تعبدون قال النبي صلى الله عليه وسلم لا يدخل الجنة جسد غذي بحرام اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وہ ذکر خشین رحمت کا امین کہتے ہیں جسے قرآن مبین وہ ذکر خشین رحمت کا امین کہتے ہیں جسے قرآن مبین دنیا کے نئے نغمے سیکھے عقبا کا ترانہ بھول گئے لوگوں کی کہانی یاد رہی ہم اپنا فسانہ بھول گئے لوگوں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے اور منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے لا تعداد درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ و اصحابہ اجمعین اللہ کو دعا کرو اللہ اپنی رحمت نال ساڈا بیٹھنا اتھے قبول فرمائے یقیناً جس طرح اسی عزت اور غیرت والے ہیں اور ساڈی عزت اور غیرت دا تقاضا یہ ہے کہ ساڈی اجازت تو بغیر کوئی بندہ ساڈے گھر داخل نہیں ہو سکتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پوری کائنات وچوں اللہ زیادہ عزت والے نے
اللہ زیادہ غیرت والے نے، پھر امید اللہ دی رحمت تے کر کے بیٹھو کہ اگر اسی ایڈی عزت اور غیرت والا جیڑا پوری کائنات اندر سب تو زیادہ عزت اور غیرت والا ہے، ساڈی عزت گوارا نہیں کردی کہ میری مرضی تو بغیر کوئی بندہ میرے گھر وڑ جائے، پھر اسی اون دی مرضی نال بیٹھے اون دے گھر اندر، اون دی رضا شامل ہے۔ اللہ کو دعا کرو اگر اللہ نے سانو اپنے گھر بلا لیا ہے، اللہ اپنی رحمت نال ساڈا بیٹھنا ایک ایک لمحہ اپنی رحمت نال قبول فرما کے ساڈی اصلاح دا ذریعہ بنائے۔ بڑے اہم مسئلے تے گفتگو کرنی، دو کیفیتاں قیامت والے دن دیاں نے، اور دو ہی کیفیتاں اس کائنات اندر انسان دیاں نے، دو ہی آخرت والے دن ہون گیاں۔ دنیا اندر بھی انسان یا تے خوش ہے یا ناراض ہے، یا بیمار ہے یا صحت مند ہے، یا مالدار ہے یا مفلس ہے، یا علم والا ہے یا بے علم ہے، یا عمل والا ہے یا بے عمل ہے۔ دنیا اندر بھی انسان دیاں دو کیفیتاں نے، آخرت اندر بھی انسان دیاں دو کیفیتاں ہون گیاں۔ یا تے اللہ دی رحمت تے او راضی ہوئے گا، اللہ دی رضا ایندے نال شامل ہوئے گی، اور اے جنتی ہوئے گا یا جہنمی ہوئے گا، یا خوش ہوئے گا یا ناراض ہوئے گا، یا پریشان ہوئے گا یا مطمئن ہوئے گا۔ قیامت والے دن بھی دو کیفیتاں ہون گیاں۔ او کیفیتاں اسی ان کیفیات وچوں او بد نصیب بندے جیڑے نیک اعمال دی موجودگی اندر بھی پریشان ہون گے۔ او بڑے اعمال ایسے نے جنہ دا تذکرہ اللہ نے قرآن پاک اندر فرمایا، اور پیارے پیغمبر علیہ السلام نے اپنی احادیث اندر فرمایا کہ اعمال بھی ہے نے پھر بھی پریشان نے۔ ان پریشان کر دینے والے اعمال وچوں ایک عمل دی مختلف صورتاں، مختلف کیفیتاں اسی بیان کریں گے انشاءاللہ، اور سمجھن دی کوشش کریں گے ایک کتنا معاشرے دا ناسور بن چکے ہیں، ہر گھر دا، ہر شخصیت دا، ہر انسان دا مسئلہ بن گیا ہے کہ نیک اعمال دی موجودگی اندر اے عمل ساڈے اندر پایا جاندہ ہے بدرجہ اتم، اور سانو بالکل بھی خیال نہیں کہ میرے نیک اعمال دی موجودگی اندر بھی میری شرمندگی دا باعث بن جائے گا، دنیا اندر بھی میرے لئی بے برکتی دا باعث ہے۔ اتنا بڑا جرم اوندیاں مختلف کیفیات۔ سب تو پہلے اللہ دے گھر بیٹھے ہیں نا، اللہ پاک دی رحمت تے میرے پاک پیغمبر علیہ السلام دی ایک حدیث سن لئیے تاکہ اللہ دی رحمت مزید ساڈے قریب ہو جائے اور بہنا ساڈے لئی آسان ہو جائے۔ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد، انشاءاللہ وقت نہیں آپا ضائع، اللہ دی رحمت نال کر دے، قرآن پڑھی جاواں گے، حدیث پڑھی جاواں گے، انشاءاللہ اللہ توفیق دے گا۔ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے مجتمع قوم فی بیت من بیوت اللہ یتلون فیہ کتاب اللہ ویتدارسون بینہم۔ او میرے امتیوں، اس دنیا کائنات اندر جدوں کوئی قوم دے بندے مل کے فی بیت من بیوت اللہ، اللہ دے گھراں اندر مل کے بہ جاندے نے، کردے کی نے یتلون کتاب اللہ، اللہ دی کتاب دیاں تلاوتاں کردے نے۔ غرض کیے نیت کیے یتلون کتاب اللہ، اللہ دے گھر اس واسطے جمع ہو گئے نے کہ اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دینے، وَيَتَدَارَسُونَ بَيْنَهُمْ، کچھ پڑھ دینے کچھ پڑھاؤں دینے، کچھ سکھ دینے کچھ سکھاؤں دینے، کچھ سن دینے کوئی سناؤں دینے، کوئی پڑھاؤں دینے کوئی پڑھ دینے، کئی سمجھاؤں دینے کئی سمجھن آئے نے۔ يَتَدَارَسُونَ بَيْنَهُمْ، اللہ پاک دے گھر بہ کے اللہ دے کتاب دی تعلیم حاصل کر دینے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ 4 انعام انہاں نوں نقد و نقدی ادا فرما دیندے نے۔
جویں اسی بیٹھے ہیں نا، چار انعام اللہ پاک دے، الا نزلت علیہم السکینۃ، انہاں تے اللہ دی طرفوں سکینت نازل کیتی جاندی ہے، وغشیتہم الرحمہ، اللہ دی رحمت انہاں نو ٹانپ لیندی ہے، وحفت علیہم الملائکہ، اللہ پاک دے نیک نورانی فرشتے اس محفل نو آ کے گھیر لیا کر دینے، وذکر اللہ من فی من عندہ، اللہ پاک اپنے انہاں بندیاں دا ذکر اپنے فرشتیاں دی جماعت اندر کر دینے۔ او میرے فرشتے ہو، تسی تے کہندے سی اللہ سونیا اسی تیری تسبیح لئی کافی ہیں، تیرے بندے دنیا دے اندر خون بہان گے، اتے فساد برپا کرن گے، جاؤ ویکو چشتیاں دی سرزمین تے بیٹھے میرے قرآن دیاں تلاوتاں کر دینے، سن دینے، سناؤں دینے، میں اللہ پاک نے انہاں تے اپنی رحمت نازل کر دیتی ہے، میں اللہ نے انہاں تے سکینت نازل کر دیتی ہے، میرے فرشتے نورانی انہاں نو ٹانپ کے بیٹھے نے، اور اللہ ساڈا ذکر اپنے فرشتیاں اندر فرما رہے ہیں۔ یقین ہے نا انشاءاللہ، نبی پاک دی حدیث تے یقین آنا چاہیے۔ اللہ اکبر کبیرہ، تے قیامت والے دن مختلف کیفیت انسان دیا اللہ پاک نے دو بیان قرآن پاک اندر فرمائیاں، یا تے بندہ خوش ہے یا بندہ ناراض ہے، یا تے نامہ اعمال سجے ہاتھ اندر دے دیتا گیا یا کھبے ہاتھ اندر دے دیتا گیا، اور لوگوں کی آمد دا کون انکار کرے گا؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے میرے صحابیوں قیامت والیاں ایتاں نے تے میں محمد نو بھی بڈیاں کر دیتا ہے، کون انکار کرے گا قیامت دا؟ کتے اللہ پاک قرآن پاک اندر فرمائے اما یتساءلون عن النبأ العظیم الذی هم فیہ مختلفون هل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشیہ اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا القاریۃ ملکاریہ وما ادراک ملکاریہ۔ او قیامت تے آ کے رہے گی، اس قیامت دا منظر اللہ بیان کر دیا، دو بندیاں نال ملاقات کروا رہے نے، اللہ فرماندے نے یوم تبیض وجوہ وتسود وجوہ فاما الذین اسودت وجوہکم اکفرتم بعد ایمانکم فذوقوا العذاب بما کنتم تکفرون۔ لوگوں کی آمد دا دن کھوئے گا، کچھ چہرے 14ویں رات دے چند طرح چمک رہے کون گے، کئیاں چہریاں تے سیاہی چھائی کوئے گی، کئی چہرے اللہ دے دربار اندر کالے سیاہ کون گے، تے جڑے کالے چہریاں والے نے انہاں نو فرشتے پوچھ رہے نے اکفرتم بعد ایمانکم، سدھے سدھے کافر نہیں بلکہ دنیا اندر ایمان لے کے آئے سن، دنیا اندر نبی پاک دا کلمہ پڑھیا سی، اس لئی تے فرشتے پوچھ دینے اکفرتم بعد ایمانکم، اور لوگو تسی دنیا دے اندر ایمان لے ہون تو بعد بھی اپنے نبی دیاں نافرمانیاں کر دے رہے ہو، دنیا اندر ایمان لے کے ہون تو بعد بھی اپنے نبی دا کلمہ پڑھنے تو بعد بھی تہاڈی کیفیت ہوندی سی افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض، کتاب دے کچھ حصے تے ایمان لے آندے سی، کتاب دے کچھ حصے نو چٹلا دیندے سی، قرآن دیاں جیڑیاں گلاں میری زندگی دے مینوں چنگیاں لگیاں انہاں نو من لیا، جیڑیاں میری طبیعت نو نہ گوار لگیاں انہاں نو چھڈ دیتا۔ اکفرتم بعد ایمانکم، تہاڈی کیفیت ایسی نا، اس لئی اللہ نے تواڈے چہرے سیاہ کر دیتے نے، فذوقوا العذاب بما کنتم تکفرون۔
ہن اللہ دے عذاب دا مزہ چکھو. اللہم لا تجعلنا منہم، اللہ سانو ایسے بدبختاں چوں نہ کرنا. اللہم لا تجعلنا منہم، اللہ سانو ایسے بدبخت لوگاں چوں نہ کرنا. جامع ترمذی دی میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث ہے، میرے نبی پاک نے فرمایا دنیا اندر جیڑا بندہ 3 مرتبہ اللہ پاک کولوں جنت دا سوال کردا ہے، اللہ دی جنت بھی کہندی اللہ اینو میرا مہمان بنا دے. جیڑا بندہ اللہ کولوں 3 مرتبہ جہنم تو آزادی دا سوال کردا ہے، اللہ دی جہنم بھی کہندی ہے اللہ اس بندے نو میرے تو محفوظ فرما. تے میں دعا کرن لگا آمین کیا جے. اللہم انا نسألک الجنت ونستجیرک من النار. اللہم انا نسألک الجنت ونستجیرک من النار. اللہم انا نسألک الجنت ونستجیرک من النار. دوسرے بندے آمین آمین. دوسرے بندے اللہ فرماندے نے وَأَمَّا الَّذِينَ ابْيَضَّتْ وُجُوهُهُمْ، او لوگ جنہ دے چہرے 14ویں رات طرح چمک رہے ہون گے ففی رحمت اللہ ہم فیہا خالدون، او تے اللہ دیاں رحمتاں اندر ہون گے. قرآن پاک دا دوسرا مقام سن لینا. اللہ پاک فرماندے نے لوگوں قیامت والے دن کچھ بندے ایسے بھی تے آن گے، کچھ بندے اللہ دے دربار اندر ایسے بھی تے آن گے نا. فرمایا عاملۃ ناصبہ تسلا نارا حامیہ، عمل کر کر کے دنیا اندر تھکے نے، لیکن قیامت والے دن انہاں لئی اعلان کر دیتا جائے گا تسلا نارا حامیہ تسقى من عین آنیہ لیس لهم طعام الا من ضریع لا يسمن ولا یغنی من جوع وجوہ یومئذ ناعمہ لسعیہا راضیہ. اللہ اکبر کبیرہ. تے کچھ بندے اللہ پاک دے دربار اندر اندا جناب گڑ گڑاندے روندے ترلے کر دے واسطے کر دے. اللہ دے قرآن نے نقشے بیان فرمائے عملہ دے ٹھیر لے کر کے آئے نے، نیکیاں دے ٹھیر لے کر کے آئے نے، لیکن اللہ نے حبا منصورہ بڑھا کے نیکیاں ضائع کر دیتیاں. کی کہہ رہے نے ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا اننا موقنون. ربنا ابصرنا، اللہ دنیا اندر رہ کے تیری جہنم تے یقین نہیں آیا. ربنا ابصرنا، اللہ ہن اکھی جہنم ویکھ لئیے. وسمعنا، تیری جہنم دیاں پھنکاراں جہنمیاں دیاں چیخو پکار اپنیاں کناں نال اپنے کناں نال سن لیا. فرجنا نعمل صالحا، اللہ سانو دوبارہ دنیا دے اندر بھیج دے. انا موقنون، اللہ تیری نافرمانی نہیں کر کے آواں گے، تیری من کے زندگی گزار کے اے 2 کیفیتاں نے، یا تے بندے دا چہرہ سفید ہے، یا تے سیاہی چھائی ہوئی ہے، یا تے مطمئن ہے، یا ترلے کردہ واسطے کردہ. قرآن دا ایک اور مقام سن لینا. اللہ فرماندے نے قل هل ننبئکم بالاخسرین اعمالا الذین ضل سعیہم وهم یحسبون انہم یحسنون سنوا. کیا میں تانوں نہ دساں، میں تانوں خبر نہ دیاں اعمال دے اعتبار نال کیڑے بندے خسارے اندر نے، جڑے دنیا اندر اعمال کر کر کے تھکے ہون گے، لیکن قیامت والے دن اعمال دا کوئی مول ہی نہیں پائے گا. امال دا کوئی مول نہیں پے گا. انہاں غلطیاں وچوں
کہ بندہ عمال بھی کری جائے نیکیاں ضائع بھی ہوندیاں رہن. بڑے بڑے گناہ ایسے نے جڑے نیکیاں نو کھا جان والے اتے قیامت دیاں کیفیتاں نے نا. بندے کی کہندے نے اللہ نو اللہ اکبر اللہ بھیج ربا ایک واری ربنا ابصرنا وسمعنا. رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری. من قرآن حدیث نبی دی کریے تابعداری. حکم خوشی ہن دنیا اندر ہرگز مول نہیں جانا. وچ جہنم سخت عذاباں دائم تیرا ٹھکانا. کیوں دنیا دے اندر عمال کرن دے باوجود بھی قیامت والے دن بندہ ترلے کردہ نظر آندا ہے. اس انیاں غلطیاں جڑیاں نیکیاں نو کھا جان والیاں انہاں چو ایک عمل جندیاں مختلف کیفیتاں نے. میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے ایک بندہ مسافر بھی ہے طویل سفر کردا ہے اندے بال بھی پرا گندا نے اندے جسم تے بھی غبار پئی ہوئی ہے. اللہ کولو ہاتھ چک کے دعا کردا ہے. ایک عمل ہے جنیاں مختلف کیفیتاں نے جن دی وجہ تو قیامت والے دن خسارہ اٹھانا پہ رہا ہے شرمندگی اٹھانی پہ رہی ہے عملہ دا مول نہیں پہ رہا. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے ہاتھ چک کے دعا کردے لیکن اللہ دیاں دعاواں قبول نہیں کردے. اس سے نبی نے فرمایا بندہ مومن ہوئے تے مسافر بھی ہوئے ہاتھ چک کے دعا کرے اللہ اندے ہاتھ نیچے ہون تو پہلا اندیاں دعاواں قبول فرما لیندے نے. او کوئی نبی پاک فرما رہے نے بندہ بھی ایمان والا طویل مسافر بھی ہے تے ہاتھ چک کے دعا بھی کر دے اللہ دعا قبول نہیں کر دے. میرے نبی دے صحابہ تڑپ گئے کھون گے اللہ دے نبی جی انہیں کیڑا جرم کر لیا انہیں کیڑی خطا کر لئی ہے انہیں کیڑی غلطی کر لئی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے مطعمہ حرام وَمَلْبِسُهُ وَمَشْرَبُهُ حَرَامٌ وَمَلْبِسُهُ حَرَامٌ مَطْعَمُهُ حَرَامٌ وَمَشْرَبُهُ حَرَامٌ وَمَلْبِسُهُ حَرَامٌ وَغُذِيَ بِحَرَامٍ. اندے کو گناہ سرزد ہویا نیکیاں کردہ طویل سفر بھی کردہ دعاواں بھی منگدہ لیکن دعاواں نہیں قبول ہوندیاں. اندہ کھانا بھی حرام ہے اندہ پینا بھی حرام ہے اندہ پہننا بھی حرام ہے اندی غذا بھی حرام. سنو اللہ پاک دے قرآن دا مزاج سن لو. اج روزے نے تے سحریاں افطاریاں دی بڑی موج لگی ہے بڑی ایمان دی کیفیت مضبوط ہوئی ہے. اللہ پاک دے قرآن دے دو مقام سنان لگا کمپیر تسی خود ہی کر لینا. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو اے ایمان والےو کتب علیکم الصیام اے ایمان والےو تواڈے تے روزے فرض کر دیتے گئے. میں تسلیم کر لیا تے 15 گھنٹے بھوک بھی برداشت کیتی پیاس بھی برداشت کیتی تراویاں بھی پڑھیاں تھکاوٹاں بھی ہوئیاں. میں اللہ دی من کے سارے جائز تعلقات بھی چھڑ دیتے. اس سے قرآن اندر اللہ پاک فرماندے نے انداز اللہ دا ایک ہوئی ہے یا ایھا الذین آمنو اے ایمان والو کلوا من طیبات ما رزقناکم حلال رزق کھانا ہے حلال رزق کھانا ہے. او کوئی نبی ہے ان دی بات میں تانوں سنان لگا. نبی پاک فرماندے نے
من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه، ایمان دی کیفیت اندر روزے رکھے اللہ زندگی دے گناہ معاف فرما دیندے نے۔ او کوئی نبی کہہ رہے ہیں لا يدخل الجنت جسد غزی بحرام، او میرے امتیوں ایمان دی حالت اندر روزے رکھن والا جنت اندر جائے گا۔ او کوئی نبی ہے، اون دے الفاظ نے، او کوئی انداز ہے، لا يدخل الجنت جسد غزی بحرام، میں محمد ہی کہہ رہا جے جیڑے جسم دی پرورش حرام دے مال نال ہوئے گی او جنت اندر نہیں جائے گا۔ افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض، اللہ دے قرآن دا کیسا انداز ہے۔ اللہ فرماندے نے لوگو تانوں کی ہو گیا ہے، تسی میرے نبی دی ایک گل تے من دے ہو دوجی دا انکار کر دیندے ہو، تسی میرے قرآن دی ایک گل من دے ہو دوجی دا انکار کر دیندے ہو، اس نبی دا ایک فرمان من کے 17 گھنٹے بھکھے رہ کے حلال غذاواں بھی چھڈ دیندے ہو، حلال کھانے بھی چھڈ دیندے ہو، حلال بیوی نو بھی ترک کر دیندے ہو، حلال پانی بھی نہیں پیندے، حلال فروٹ بھی نہیں کھاندے، اس سے نبی دی من کے حرام نہیں چھڈ دے۔ کتے تے نبی دی من کے حلال بھی چھڈ دیتا ہے تے کتے نبی دی من کے حرام بھی نہیں چھڈیا۔ افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض، میں گل کرنا چاہ رہا اللہ پاک دا قرآن کہندا ہے قیامت دا دن ہوئے گا کئی بندے بڑے اعمال لے کے آن گے لیکن عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ، عمل کر کر کے تھکے نے لیکن انہاں لئی اعلان کر دیتا گیا ہے او میرے فرشتیو انہاں نو پکڑو تے جہنم دا ایندھن بنا دیو۔ وجہ ایک بیان کرن لگا، کیفیت مختلف نے، وجہ ایک کیفیت مختلف نے۔ ایک حدیث اور سن لینا، میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے لوگاں تے ایک زمانہ ایسا بھی آئے گا مال کمانے والا بندہ اس بات دا ذرا بھی خیال نہیں کرے گا مال حلال طریقے نال کمایا یا حرام طریقے نال کمایا، پھر حرام کمائی جا رہا ہے، حرام کمائی جا رہا ہے، تے روپیے دونوں 10 20 50 دے حرام نو حرام ہی نہیں سمجھدا۔ اسی کہنے ہاں جناب فلاں بڑا منسٹر لگ گیا انہیں کروڑ دا کفلا کر دیتا، حرام کھادی جا رہے نے، سٹاک یہ حرام کھادی جا رہے نے، ملک دے بڑے بڑے بزنس مین حرام کھادی جا رہے نے، ساڈے پنڈ دا نمبردار حرام کھادی جا رہا ہے، فلاں بندے پلاٹ بنا لے گڈیاں لے لی حرام دیاں لئیاں نے۔ لیکن میں کدی سوچیا ہی نہیں جیڑے نبی دا میں کلمہ پڑھے ہے اس نبی نے تے فرمایا سی نا مدینے دی منڈی سی بارش پہ کے بند ہو گئی، میرے نبی جائزہ لے رہے سن تے میرے پاک پیغمبر نے ٹیری اندر ہاتھ پایا، ایداں کر کے چھوٹی جی میرے نبی دے صحابی دی ٹیری ہے، غلے دی ٹیری اندروں گلی، نبی پاک نے مٹھ بھری تے مٹھ بار کٹ کے فرمایا میرے صحابی من غش فلیس منا، جیڑا بندہ دھوکھا دے گا ملاوٹ کرے گا وہ بندہ ساڈے وچوں ہی نہیں۔ اسی کہنے کروڑ کھاواں گے، لکھ کھاواں گے، ساڈے سامنے 10 کلو دودھ دی بالٹی ہوئے پیشاب دا ایک قطرہ بچہ وچ پا دے، ساڈا ایمان گوارا نہیں کردا، اسی کہنے پلیت ہو گئے ہیں، تے مال سارا ہی حرام۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو میں تانوں اللہ دے پیغمبر دی حدیث سنا کے قائل کرنا چاہ رہا ہاں، اللہ دی قسم ہے ننگی تلوار اتنی خطرناک نہیں، کارتوس دا گولا ایڈا خطرناک نہیں، ایٹم بمب بھی ایڈا خطرناک نہیں، ایڈیاں خطرناک تے 100 چھریاں تے چلنا بھی نہیں، اینا خطرناک تے
پخدے کولیاں تے چلنا بھی نہیں. جتنی میں تانوں خطرناک کیفیت والی حدیث سنانے لگا ہاں اللہ دی قسم ہے او بندہ ننگی تلوار نالوں زیادہ خطرناک ہے جیڑے بندے نو دنیا دی حوث اور لالچ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو بھوکے بیڑیے اگر بکریاں اندر چھڑ دیتے جان وہ اینا نقصان نہیں کر دے جتنا مال دا لالچی بندہ ایمان دا نقصان کر لیندا. اے بندہ زیادہ خطرناک ہے. اے بندہ ننگی تلوار نالوں بھی زیادہ خطرناک ہے. آقا فرماندے نے میرے پیارے ہو دو بھوکے بیڑیے اگر بکریاں چھڑ دیتے جان او اینی چیر پھاڑ نہیں کر دے جتنا مال دا لالچی بندہ مومنہ دی چیر پھاڑ کر دیندا. الذین یحسبون انہم یحسنون صنعا. یہ سوچ رہے ہونگے اسی بڑیاں نیکیاں لے کے آئے ہاں. اللہ پاک فرمان گے عاملۃ ناصبہ تسلا نارا حامیہ. تواڈے اعمال سارے ہی ضائع ہو گئے. سنو میرے نبی دی ایک اور حدیث ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ان اللہ طیب لا یقبل الا طیبا. میرے صحابیوں او میرے امتیوں اللہ آپ بھی پاک ہے. اللہ پاک مال تو علاوہ قبول ہی نہیں کر دے. پاک مال تو علاوہ اللہ قبول ہی نہیں کر دے. تے حرام کڈے کو نال بن جاندا ہے. اسی کہنے کروڑ لکھاں کھاواں گے حرام بنے گا. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سن لینا 10 روپے دی شے 5 روپے دی چیز ہے. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو بندیاں دے درمیان بیع ہو رہی ہے تجارت ہو رہی ہے. اگر بیچنے والا خریدنے والا بندہ دونوں غلط بیانی کر دینے دوویں غلط بیانی کر دینے اللہ دی قسم شے روپیے دیے شے 2 روپیے دیے شے 5 روپیے دیے 10 روپیہ دیے کوئی وقت اور کوئی قیمت نہیں. اگر غلط بیانی کر دینے اللہ دے پاک پیغمبر نے فرمایا جنہاں نے روزیاں دے بارے سانو ایمان ساڈی کیفیت بنا دیتی ہے اس سے نبی دی حدیث سناون لگا افتؤمنون ببعض الکتاب. لوگو تانوں کی ہو گیا سانو کی ہو گیا اسی نبی دی ایک گل نو مان لینے ہاں وتکفرون ببعض دوسری دا انکار کرنے ہاں. اللہ دے پیغمبر نے فرمایا اے غلط بیانی کر دینے بیچن والا اندے عیب نہیں دسدا عیب بیان نہیں کردا. اللہ اس چیز جو اپنی برکت ہی ختم کر لیندے. پھر میرے نبی دی دوسری حدیث ہے آقا فرماندے نے کچھ بندے ایسے نے جڑے ساری زندگی مال کماؤندے نے اللہ انہاں نو اینا مصروف کر دیتا ہے کہ انہاں دا مال مٹی تے گارے تے ہی لگی جا رہے ہیں. کمائی جا رہے نے اپنی ذات تے کوئی نہیں لگدا. ڈاکٹر کہندا جناب نمک بھی بند ہے گھیو بھی بند ہے تانوں چینی بھی بند ہے تانوں فلاں شے بھی بند ہے تہاڈی بیوی نو بند ہے تہاڈے بچیاں نو بند ہے تیرے بچے لا علاج نے تو بھی لا علاج ہے. اینے دی دوائی آئے گی اینے دا فلانا آئے گا اینے دی تیری بیوی دی آئے گی اینے دی بچیاں دی آئے گی. نبی پاک فرماندے نے کچھ بندے ایسے محنتاں کری جا رہے نے لیکن اللہ گارے تے ہی لوائی جا رہے ہیں مکان ہی بنائی جا رہے ہیں کوٹھیاں بنائی جا رہے ہیں زمیناں خریدی جا رہے ہیں اپنے مال تو فائدہ بھی نہیں لے سکتے. اللہ اکبر. اللہ میں پیارے پیغمبر علیہ السلام دی حدیث تو انہوں سنا چکے آجے. ہن اس جرم دیاں مختلف کیفیتاں نے حرام دیاں مختلف کیفیات نے. ہن تک اسی 2 گلاں سمجھیاں 2 باتیں سمجھیاں کہ قیامت والے دن کچھ چہرے سفید کچھ چہرے کالے کچھ لوگ خوش کچھ لوگ پریشان کچھ لوگ اعمال دے باوجود بھی جہنم دا ایندھن. اگلی گل آپ احادیث چو اے سمجھی کہ حرام مال جڑا ہے نا حرام مال او قیامت والے دن بھی اور دنیا اندر بھی رسوائی دا سبب ہے.
دو گلاں میں بیان کرتی ہیں. ہن تیسری بات میں تانوں یہ سمجھاؤنی ہے کہ حرام دیاں مختلف صورتاں نے، مختلف کیفیات نے. پہلی کیفیت میں پتہ کیڑی بیان کرن لگا، اے سنیا جے ذرا، قرضہ قرضہ قرضہ، خدا دی قسم قرضہ حرام نہیں، اے حرام نہیں، لیکن ان دی ایک صورت حرام ہے. کئی قرضے ایسے جڑے میں اپنی ضرورت دی وجہ تو نہیں لے، اپنی لالچ اور طمع دی وجہ تو لین، اپنی خواہشات دی نظر کر دیتے نے. بیوی کہندی ہے جناب ساڈے گھر اندر 40 انچ دی LCD کوئی نہیں، ساڈی بھی کوئی زندگی ہے. اچھا ڈائننگ ٹیبل کوئی نہیں، اچھا کارنر دا پلاٹ کوئی نہیں، اچھا ساڈا مکان کوئی نہیں. میری بہن نے پڑھوئیے نے انہیں پلاٹ کو تسی کی دیتا سانو، ساڈے کو گڈی چج دی کوئی نہیں، تانوں ساری عمر توفیق ہی نہیں ہوئی، تسی ٹٹی جی گڈی لے کے پھر دیو. میرے ابا جی نے 5 گڈیاں بدل لیاں نے، میرے بہنوئی نے 10 گڈیاں لے. اے بیچارہ کی کردا ہے؟ اے لون لے لیندا، قرضے لے لیندا، قرضے لیندا قرضے لیندا. تے بعض اوقات قرضے دی کیفیت ہے وے اے حرام نہیں، لیکن ان دی ایک صورت حرام بن جائے، او گاٹے فٹ ہو جاندی بندے دی. میں تانوں 2 حدیثاں سنانیاں نے، پھر تسی خود ہی موازنہ جائزہ فیصلہ کر لیا جائے. نبی پاک دی سنت ہے قرضہ لینا اور دینا بھی، لیکن کئی قرضے میں ضرور تو نہیں لے، میں خواہشات دی وجہ تو لے نے. مینوں لوڑا نہیں سی لیکن میریاں خواہشاں انیاں ود گئیاں، میں ہاتھ پھیلا کے قرضے لے لے. مینوں بچیاں دا پریشر ہے، مینوں سوسائٹی دا پریشر. لوگ کی کہن گے، لوگ کی کہندے ہون گے چودھری صاحب دا ایڈا وڈا کاروبار ہے، چودھری صاحب دی ایڈی وڈی. اللہ اکبر. سنن نسائی دی حدیث سن لینا، کسے تسی موقع تے مقام تے پہنچ جاؤ گے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، بات سمجھ آ رہی نا؟ نبی پاک پڑھ دے نے سبحان اللہ، تسی بھی پڑھ لو سبحان اللہ. تے پڑھ کے نا آقا فرماندے نے میں اللہ دی ذات تے قربان جاواں جس اللہ نے قرضے دے بارے اتنی سخت وعید فرمائی ہے، انہیں سخت جملے ادا کیتے نے. تے اے کہن تو بعد میرے نبی فرماندے نے میرے صحابیوں والذی، سنن نسائی دی حدیث ہے 2646 نمبر، آقا فرماندے نے والذی نفسی بیدی، منو قسم ہے اس ذات دی جن دے ہاتھ اندر میں محمد دی. کون کہہ رہے ہیں؟ اللہ دے پاک پیغمبر جنہ روزیاں بارے فرمایا روزے رکھو گے جنت جاؤ گے، قیام کرو گے جنت جاؤ گے، روزہ کھلاؤ گے برابر اجر ملے گا، اللہ دا دیدار ملے گا، روزے دا اللہ اکبر اجر ہے اللہ آپ ہی دیں گے. او خی نبی فرما رہے ہیں والذی نفسی بیدی ان رجلا قتل فی سبیل اللہ ثم احیی ثم قتل ثم احیی ثم قتل. میرے نبی فرماندے نے ایک بندہ ایسا ہوئے او اللہ دے رستے اندر شہید کر دیتا جائے، انہوں پھر زندگی ملے، او پھر شہید کر دیتا جائے، انہوں پھر زندگی ملے، او پھر شہید کر دیتا جائے. لیکن اللہ دے پیغمبر فرماندے نے وعلیہ دین، اندے تے قرضہ ہوئے قرضہ ہوئے قرضہ ہوئے. آقا فرماندے نے ما دخل الجنت حتی یقضی علیہ منہ دین، او تک جنت نہیں جائے گا جدو تک ان دی طرفوں قرضہ ادا نہیں کر دیتا جائے. کنے قرضے ایسے نے جڑے میں ضرور تو نہیں لے. ان دی ایک دلیل ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ، حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ آئے، کہنے لگے یا رسول اللہ آ تہاڈا صحابی ہے
اندا جنازہ پڑھا دیو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابیوں دے تے کوئی قرضہ تے نہیں، یا رسول اللہ قرضہ تے ہے وے؟ آقا فرماندے نے میرے صحابیوں پھر جنازہ تسی پڑھو، میں نہیں پڑھاں گا۔ اسی کہنے کروڑ روپیہ کھاواں گے نا حرام دا، پھر ساڈا مال حرام ہونا ہے، لوکاں دے جننے مرضی کھا کے مر جائیے، یہ حرام ہی نہیں۔ کئی پیسے ایسے نے جڑے اسی لے ہی اس نیت نال کے موڑنے نہیں، کنے ہی پیسے ایسے نے، کنیاں پارٹیاں نال میں کاروبار ہی اس نیت نال کرنا، انہوں نے ساری عمر کاروبار کیتا ہے جی، لاکھ 2 لاکھ رہاں گے تو پھر کیڑا کوئی گھاٹا پین لگا انہوں نے، کیوں جی؟ اللہ دے نبی فرماندے نے لا يدخل الجنت، ایسا بندہ جنت نہیں جائے گا، افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض، روزے والیاں گلاں نرم نرم گلاں میرے نبی دیاں اسی مناں گے تے کوڑیاں گلاں کون منے گا؟ مال سارا حرام۔ آقا فرماندے نے ابو قتادہ تسی جنازہ پڑھو، میں محمد جنازہ نہیں پڑھنا۔ حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا پوچھیا بھئی کڈا کو قرضہ ہے صحابی تھے؟ فرمایا 12 درہم یا 13 درہم، 13 روپیے یا 12 روپیے قرضہ۔ اسی 12 روپیے ادا کیتے، آمنہ دلال نے پھر جنازہ پڑھایا۔ افتؤمنون ببعض الکتاب لا يدخل الجنت، پیچھے پیچھے ہی ہونا کہ بھول گئے ہوگا، بھولیا جی نا یار، لا يدخل الجنت جسد غزی بحرام، اور جسم جنت نہیں جانا جن دی غذا حرام دی ہوئی۔ میں پہلی حرام دی کیفیت تانوں بیان کر دیتی ہے کہ نہیں قرضے ایسے جڑے میں اپنی ضرورتوں نہیں لے، اپنی خواہشاں پوریاں کرن لئی لے، پھر میں دنیا تو چلا گیا، وہ قرضے کسے نے پچھوں ادا ہی نہیں کیتے، ادا نہیں کیتے، اللہ دے نبی نے جنازہ نہیں پڑھایا، ادا نہیں کیتے، اللہ دے پاک پیغمبر دی زبان ہے، آقا فرماندے نے بندہ جنت ہی نہیں جائے گا۔ دوسری کیفیت سن لینا، میرے پاک پیغمبر جناب محمد کو صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی فرماندے نے لعنت ایڈی ناپسندیدہ چیز ہے، اگر کسی بندے تے لعنت کر دیتی جائے اور وہ بندہ لعنت دا مستحق نہ ہوئے، اس لعنت نو ستے زمیناں بھی قبول نہیں کر دیاں، ستے آسمان بھی قبول نہیں کر دے، حتیٰ کہ ہٹا کے اس سے دے منہ تے مار دیتی جاندی ہے جن نے لعنت کیتی سی۔ ایڈی پاری ایک کیفیت اور جملہ ہے کہ بندہ کسے نو کہے تیرے تے لعنت، لیکن تسی دسو او نبی جن دے بارے رب دا قرآن کہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ۔ کتے اللہ میرے نبی دے اخلاق دیاں گواہیاں دے، نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ او نبی جن دے اخلاق دیاں گواہیاں اللہ دین، او نبی نو کتنی پریشانی ہوئے گی، او نبی کتنا مسترب ہویا ہوئے گا جدو اپنے امتیاں تے لعنت کردہ ہوئے گا، اس نبی دی کی کیفیت ہوئے گی۔ اللہ دے نبی فرمان دینے لعن رسول اللہ المرتشی والراشی، الراشی والمرتشی، اللہ دے نبی نے لعنت فرمائی رشوت لین والے تے بھی، رشوت دین والے تے بھی، رشوت دینے والے تے بھی لعنت، رشوت لینے والے تے بھی لعنت۔ آؤ رشوت دی ایک چھوٹی جی کیفیت دساں،
اے رشوت اتنے مک گئی. لیکن اگے نا ایک کیفیت ہے جنوں اسی کہنے ہیں مٹھائی. مٹھائی لو جی یہ کوئی رشوت ہے بھلا تے مٹھائی ہے. اللہ دے پاک پیغمبر دی دوسری اے رشوت والی گل اے ساڈی سمجھ نہیں ہوندی. اسی کہڑا رشوت لینے ہاں دوجی سمجھ آئے گی. او تواڈے اندر بھی ہے او میرے اندر بھی ہے. اے سارے نو سمجھ آ جائے گی. ہن کئیاں نے کہنا جی اسی کہڑا رشوت لینے ہاں اسی کہڑا دینے ہاں اسی تے کاروباری بندے ہیں. اے دوجی گل میں سناون لگا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابیوں کسے بندے دی سفارش کریا کرو. اشفعوا فتأجروا تسی کسے دی سفارش کرو گے اللہ تانوں اجر عطا فرمائے گا. ہن میں ایک مقام تے ہاں میرے کہن نال کسے دا کم ہو گیا میرے کہن نال کسے دی شے وک گئی میرے کہن نال کسے دا اڑیا پھسیا کم نکل گیا میں کسے نال چل پیا. ڈاکٹر صاحب نال میرا تعلق ہے ڈاکٹر صاحب نے 10,000 چھڑ دیتا. میں کتے اڈے تے گیا گڈی کروا دیتی 3,000 چھڑ دیتا. کپڑے والے نے میرے کہن تے اینو جناب 5,000 چھڑ دیتا. بیٹی دا فرنیچر بناونا سی میرے کہن تے 10,000 دی رعایت ہو گئی. میرے کہن تے اکاؤنٹ کھل گیا. میرے کہن تے کسے نے سکول اندر رکھ لیا. میرے کہن تے کسے نے کسے ملازمت تے لگا دیتا. ہن میں پتہ کی کہنا میں کہنا کڑائی کھوا مٹھائی کھوا. ہن کڑائی کھوا ہن مٹھائی کھوا تیری پہلی تنخواہ آئے گی. ہن اسی جو لوایا او لیا بھئی کڑائی کھوا. جاگ دے ہو نا. اے حدیث سناون لگا میں ہن. اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ کسے دے کم آ گیا پھر انہیں مطالبہ کر دیتا مطالبہ بھی نہیں کیتا. اس حدیث پاک اندر مطالبہ بھی نہیں کیتا. فرمایا من شفا لأحد شفاعتا فأهدى له هدية فتقبلها هدية فَأَخْدَى لَهُ خَدِيَةً فَقَبِلَهَا فَقَدْ أَتَى بَابًا عَظِيمًا مِنْ أَبْوَابِ الرِّبَا. جڑے بندے نے کسے دی سفارش کیتی سی حدیث دا نمبر سن لینا ذرا. حدیث مسند احمد دی جناب 261 نمبر ہے. صحیح الجامع اندر 6292 نمبر تے. السلسلۃ الصحیحہ اندر حضرت علامہ ناصر البانی رحمت اللہ علیہ نے صحیح آکھیا ہے. اور ابن باز رحمت اللہ علیہ فرماندے نے اس حدیث دی شرح اندر فرمایا فاخدا اینو پھر تحفہ دیتا گیا. جندہ کم کڑھایا سی نا او دروازے تے آ گیا کہ جناب مٹھائی لے کے آیا. فقبلها اس بندے نے اون دی مٹھائی اپنی سفارش دے عوض قبول کر لئی. آمنہ دلال فرماندے نے اتا بابن عظیما من الربا. اے بندے نے اپنے آپ نو ربا دے سود دے بہت بڑے دروازے اندر ہی داخل کر لیا. ڈیمانڈ نہیں کیتی. ڈیمانڈ کرنے والے دا تے بہت جرم. ڈیمانڈ نہیں کیتی کسے دا کم کروا دیتا سی کسے دے کم آ گئے سا کسے دی سفارش کر دیتی سی کسے دا کم ساڈی وجہ تو سوکھا ہو گیا سی. ہن مٹھائی لے کے آیا ہے. امام ابن باز فرماندے نے اگر اے بندہ مٹھائی قبول کر لے آمینہ دلال دی حدیث تانوں سنائی ہے اس بندے نے سود دے بہت بڑے دروازے اندر اپنے آپ نو داخل کر لیا. اینی قباحت سانو ہر جی کوئی نہیں. اسی کہنے جناب پیسے میرے ورتے نے وہ بڑا کمایا یار دیسی ککڑ کھانا تیرے کولوں. اے تے ڈیمانڈ اوتھے ڈیمانڈ بھی کوئی نہیں. ادو نہیں انہوں کہ پیاریا ایک واری گھر لے جا پھر کتے زندگی تے غیر مشروط کدی گل ہوئی بیٹھاں گے کھاواں پیا. ہن میرے دروازے تے چل کے آیا اے ڈبہ اپنے بچیاں واسطے لے جا چاہ میں پیاواں گا مٹھائی میں کھواواں گا. اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. اسی تے اگلے نو ساری عمر تھلے لا لینے. ساری عمر اسی کسے تے احسان کر دئیے پھر ساڈے اگے نظراں چک جائے. مٹھائیاں تے دور دی گل نے. ہن میں نوکری لوایا سی ادیں یار گڈی دی چابی
ادیں سکوٹر دی چابی، ادیں 20,000 روپیہ ہے تو نہیں مرن لگا توں دے دیاں گے تینوں. کیوں جی؟ آقا فرماندے نے ڈیمانڈ بھی نہیں کیتی، اگلے بندے نے احسان مند ہو کے، سن دے پے ہو نا، احسان مند ہو کے مٹھائی دے دیتی، انہیں قبول کر لئی، فقبلھا، قبول کر لئی. اندہ گناہ ایڈا وڈا ہے، انہیں سود دے عظیم دروازے اندر اپنے آپ نو داخل کر لیا. تے سود جان دے ہو نا، اللہ دے پاک پیغمبر نے فرمایا لا يدخل الجنت جسد غزی بحرام. حرام دیاں 3 کیفیتاں میں بیان فرما دیتی. چوتھی کیفیت سنو، چوتھی کیفیت سود ہے. سود 3 کیفیتاں ہوگی. چوتھی کیفیت سود حرام دی. چوتھی کیفیت اللہ دا قرآن سننا، روزے رکھی جا رہے ہو، مزاج کی ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام. اے ایمان والےو روزے تہاڈے تے فرض کیتے گئے نے. سود دے بارے آ جاؤ. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا. قرآن اکو ہی ہے، رب ایک ہی ہے، وہی لون والا ایک ہی ہے، وہی جندے سینے تے آئی ہے وہ بھی ایک ہی پیغمبر ہے، وہی پڑھ کے سناؤن والا بھی ایک ہی ہے. صحابہ اس وہی دے گواہ نے، صحابہ اس وہی دے گواہ نے. لیکن وہ من لئیے آ چھڑی نہیں، وہ من کے حلال بھی چھڑ دیتا ہے، آ من کے حرام بھی نہیں چھڑیا. وہ نبی دی من کے راتاں بھی جاگیاں، اے نبی دی نہ منی، دن بھی سود کھادا، رات بھی سود کھادی. اللہ پاک دا قرآن کہنا افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض. کیسا مسلمان ہے میری کتاب نو کتوں کتوں مان لینا ہے، کتوں کتوں چھڈ دینا ہے. انداز بھی اللہ پاک دا ہو گئی ہے، انداز بھی ہو گئی ہے. اتھے انداز یا ایھا الذین آمنوا، اتھے انداز یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین فإن لم تفعلوا فأذنوا بحرب من اللہ ورسولہ. اے ایمان والو سود نو چھڈ دیو، اگر نہیں چھڈو گے اللہ دی قسم. میرے استاد جی بیٹھے نے، قرآن پاک اندر اللہ نے جرمہ دی سزا بیان کی تھی، نمازیاں دے جرم. ارائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم. اللہ اکبر. کئی مقامات تے اللہ نے زانیاں دے جرم بیان کیتے، زکاة نہ دین والیاں دیاں سزاواں بیان کیتیاں. اللہ پاک نے بڑے بڑے جرماں دی سزا بیان کیتی. لیکن میں دعویٰ کر رہا جے طالب علم ہون دی حیثیت نال، اللہ پاک نے حرام دے موضوع تے ایڈا غصہ دکھایا ہے کہ ہور کسے جرم تے وکھایا ہی کوئی نہیں. جدو حرام دی باری آئی ہے، جدو حرام دی باری آئی ہے، اللہ دے نبی نے بھی لعنت فرمائی ہے. اللہ پاک کہندے نے فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ. اگر نہیں چھڈ دا حرام پھر اللہ اور اس دے رسول نال جنگ لئی تیار ہو جا. نقد و نقدی جنگ، نقد و نقدی دنیا اندر سزا اور جزا، نقد و نقدی اللہ دا غصہ. اور پورے قرآن اندر کسے جرم تے اللہ دا اینا غصہ نہیں جنہ حرام دے موضوع تے غصہ. فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ. اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے، 2 حدیثاں سنان لگا. نبی پاک فرماندے نے ایک حدیث مبارکہ اندر آقا فرماندے نے سود دے 73 درجے نے، 73 درجے نے. اندہ کم ترین گناہ ایویں ہیں جویں کوئی بندہ اپنی ماں نال ہی بد کرداری کرے، اپنی ماں نال بدکاری کرے، اپنی ماں نال بدکاری کرے. دوسری حدیث آقا فرماندے نے سود دے 72 دروازے نے، دروازے ایتھے دروازے باب الربا.
इनदा कम तरीन गुनाह एवें जिवें कोई अपनी सगी मां नाल बदकारी करे। एक हदीस तीसरी सुनना, अल्लाह दे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा सूद दा एक दिरम खा लेंदा, एक दिरम, ए मैं सूद भी दसना की है। असी कहने भी 25-30 लाख होए बैंक च पिया होए, मैनू महाना 30,000 40,000 आए तो सूद बढ़ेगा, अदरवाइज कोई सूद नहीं। खादी आओ जिन्ना मर्जी खादी हो, सूद नहीं है। अल्लाह दे नबी पाक सल्लम ने रूट वर्ड इस्तेमाल किया भी उम्मतियों को समझ आ जाए। असी कहने नहीं, लख तो गेम टप्पेगी तो यह ढिड च जाएगा, रुपये 2 की तो गल ही कोई। सख्ती इन्नी है कि अल्लाह नू होर किसी मामले ते इन्ना गुस्सा नहीं। अहमियत इन्नी है कि हराम की मौजूदगी अंदर अमाल भी कबूल नहीं, और नाजुकी नजाकत इन्नी है कि हराम की मौजूदगी अंदर दुआवां भी कबूल नहीं, इबादतां भी कबूल नहीं, लेकिन असी छड्डण वास्ते तैयार भी नहीं। बीमारियां आ जान बर्दाश्त की जान, शुगर लग जाए, जाई पास हो जाए, दिल की बीमारी लग जाए, हराम नहीं छड्डना, हराम नहीं छड्डना। करोड़ा खाना, करोड़ा चो 99,99,099 रुपये बीमारी ते लाने ने, सूद का रुपया नहीं छड्डना। ए कैफियत है सारी। झूठ बोलना नहीं छड्डना। लाख रुपया कमाया, 90,000 बीमारी ते लाना। गंदी औलाद चरस पी गई, शराब पी गई, लड़ाई कर गई, झगड़ा कर गई, केसां ते लग गए, एक्सीडेंटां ते लग गए, मैनू बर्दाश्त ने, मैं 5,000 सूद वाला, हराम वाला, झूठ वाला नहीं छड्डना। 95,000 अल्लाह दी नाफरमानी ते ला के परेशान रहना। रोजे रखी जाएंगे, आ मसले कौन सुनाएगा? नमाजा पढ़ी जाएंगे, माल पाक कदों करांगे? हज कीती जाएंगे, दुआवां मंगी जाएंगे, और अल्लाह दे पैगंबर दी हदीस आई जाएगी, दुआ कबूल ही नहीं हुंदी। इन्नल्लाह तय्यबुन ला युकबलु इल्ला तय्यबा, अल्लाह पाकीज़गी तो अलावा कबूल ही नहीं करता। नबी पाक ने फरमाया हलाल दा पैसा कमाने वाला अल्लाह दे रस्ते अंदर एक खजूर खर्च करदा, एक खजूर। अफतारियां दी लोड़ नहीं, शहरियां दी लोड़ नहीं, मसीतां खड़ियां करन दी लोड़ नहीं। रब दे रस्ते अंदर वो आया सी ना एक साहबी, या रसूल अल्लाह मेरे को तो देने वास्ते है ही कोई नहीं। सारी रात यहूदी दे बाग नू पानी लाया, 6-7 खजूरां मिलियां, अल्लाह दे पैगंबर दी चोली चा के पा दित्तियां। अल्लाह दे नबी पाक सल्लम ने इन 50,000 40,000 सहाबा का ढेर लग्या होया, माल दा, चांदी भी है, सोना भी है, माल भी है, रुपया भी है, सारियां शैवां अल्लाह दे नबी ने इंज करके छट्टा दिता, ढेर ते विछा दित्तियां। आपने फरमाया मेरे सहाबियों, आ सारे ढेर दियां लीडर ने, हालांकि वो भी माल हलाल ही सी। आ सारे माल दियां ढेर दियां ए लीडर खजूरा ने, इन्हां दा मुकाबला सारा ढेर भी नहीं कर सकता। मैं सूद सुनान लगा जे, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया लाना रसूल अल्लाही, लाना रसूल अल्लाही मन अकिल रिबा व मोकिलुहु व कातिबुहु व शाहिदैहि। अल्लाह दे नबी ने लानत फरमाई है जेड़ा बंदा सूद खांदा है, सूद खिलाउंदा है, सूद वाले दे नाल चलदा है, गवाह बनदा है, सूद लिखदा है, इन्हां चौहां ते अल्लाह दे नबी ने लानत फरमाई है। जिस बंदे ते अल्लाह दे नबी दी लानत हो जाए उहदे ते अल्लाह दी लानत है, क्योंकि अल्लाह दे नबी दी बात अल्लाह दी बात है। अल्लाह ने कुरान पाक अंदर आखिया व मैं युतिर रसूल फकद अता अल्लाह, जिन्हें मेरे नबी दी गल मन्नी उन्हें मेरी गल मन्नी। अल्लाह दे नबी दी लानत, अल्लाह दी लानत है। फरमाया लिखन वाले थे भी, खान वाले थे भी, खिलाने वाले थे भी, वह शाहिदई गवाह बनने वाले थे भी लानत। लाख 2 रुपये दी सूद दी गल नहीं। अल्लाह दे नबी फरमाते ने रुपया भी खा लिया 36 मरतबा ज़ना करने तो ज्यादा बुरा है।
میں آج کتاب پڑھ تنظیم اسلامی ڈاکٹر اسرار صاحب دی سود تے کتاب مسئلہ سود میں پڑھ رہا سا. ڈاکٹر اسرار لکھ دینے کہ اسلاف دے نزدیک سود اینا بریک سی, سود اینا بریک سی کسے کولو پیسے لینے ہوندے ان دے گھر تقاضا کرن لئی ٹر گئے ہاں. ان دے گھر اندر اگر کوئی چھاں والا درخت لگا ان دی چھاویں بھی نہیں سی کھڑوندے کہ اسی تے پیسیاں دے پیسے لینے نے, چھاں دا بھی فائدہ نہیں لینا. دھوپے کھڑوتے رہندے سن کہ چھاویں کھڑونا کتے سود ہی نہ بن جائے. اسی جنوں پیسے دے دئیے, کسے نال کاروبار کر لئیے, کسے نوں پیسے دے دئیے, دوپہرے ٹر جانا یار میں ننگیا جاندا سی او یار گاجر دا جوس تے پیا یار ادھر پتہ 20,000 دیتا ہے انہوں 25,000 دیتا ہے, انہیں بولنا ہی نہیں. ساڈا 50,000 روپیہ جی اندے کو جی کاروبار میں کروا کے دیتا جی, لاکھ روپیہ دیتا ہے جی ماشاءاللہ. اللہ پاک فرماندے نے لوگوں اپنے اعمال ضائع نہ کرو, بالمن والعذا لا تبتلوا اعمالکم بالمن والعذا. گنا گنا کے تکلیفاں دے دے کے اپنے اعمال ضائع نہ کرو. تسی اٹھ کے چلے جاندے ہو 100 روپیے دا جوس پیتا ہے, 100 روپیے دا ہفتے چ ایک واری پی لیا, سال اگلے بندے نے تہاڈے پیسے ورتے, تسی اٹھ کے چلے گئے, اگلے نے من دی گال کڈنی ہے, نالے انہیں دعا بھی کرنی ہے اللہ کدوں مینوں دیں گا, کدوں میں اس بے ایمان دے منہ تے ماراں گا. نہیں نہیں پیارے ہو, ایویں ہی نہیں اللہ دیاں ناراضگیاں, ایویں ہی نہیں روئی بھی جانے ہاں, ایویں ہی نہیں اللہ دی رحمت ساڈے تو رس گئی گڑ گڑائی بھی جانے ہاں, نمازاں بھی پڑھی جا رہے ہاں, اعتکاف بھی بیٹھی جا رہے ہاں, ایویں نہیں اللہ دی رحمت ساڈے تو دور ہو گئی. ساڈیاں کرتوتاں ہی چنگیاں کوئی نہیں, ساڈے مال کمان دا طریقہ ہی ٹھیک کوئی نہیں. جدوں دینے نے انہیں واپس ادوں بھی تکلیف دینی ہے. جدوں تک میرے پیسے اندے کو رہن گے, میں جدوں تک سارے جہان نو نہیں دس لاں گا ادوں تک مینوں سکون نہیں آئے گا. اسلاف تے نیکیاں چھپا کے کریا کر دے سن. اللہ کہندا لا تبتلو اپنے اعمال ضائع نہ کرو, بالمن والعذا جتا جتا کے میں نیکی کسے نال ایک کر لواں, میرے سارے جان دے تعلق والیاں نو جدوں تائیں پتہ نہ لگے گا مینوں سکون نہیں آئے گا, مینوں سکون نہیں آئے گا. پھر قیامت دا دن ہوئے گا. اللہ پاک دا قرآن سن لینا, اللہ فرماندے نے ایسے بندے, اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں عاملۃ ناصبہ, عمل کر کر کے تھکے ہون گے لیکن تبتلو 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 بالمن والعذا. اللہ نے زندگی چیز ضائع کر دیتے, ضائع کر دیتے, کیونکہ ایک قرآن دی آیت پڑھی نہیں. اسے واسطے قرآن کے اندر افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض, لوگو تسی ایسے ہو کتاب نو کتوں من لیندے ہو, کتوں چھڈی جا رہے. سب تو پہلا نا اللہ کو دعا کریے یا اللہ ساڈا رزق حلال کر. اللہ دی قسمیں اینی حدیث اے میں ساری رات بیان کردا رہا, اے حرام دیاں کیفیتاں, میں چھوٹا جہا طالب علم جے, اللہ دی رحمت اور توفیق نال مینوں ڈر لگدا کتے اسی سارے زد چ نہ آ جائیے, سارے ہی نہ زد چ آ جائیے. اسی اللہ کو توفیق مانگ سکنے یا اللہ سانو محفوظ. اے نماز تو پہلے سکھن والا مسئلہ ہے, کیونکہ نماز ادو تئی نماز نہیں جدوں تک میرا مال پاک. اس زکات دین تو پہلے سکھن والا مسئلہ, حج کرن تو پہلے حلال حرام دی تمیز کرنا سکھنا پے گا, عمرے کرن تو پہلا, خرچ کرن تو پہلا, اولاد دی پرورش کرن تو پہلا اے مسئلہ سکھنا پے. اے سب تو بنیادی دین دا مسئلہ, سب تو اہم
اے نیاں نے پورے دین دی عمارت اس حلال رزق تے کھڑی ہے۔ اللہ اکبر اللہ، کیویں؟ میرا جسم ہی حلال نہیں، میرا لباس ہی حلال نہیں، میری دعاواں قبول نہیں، میری عبادتاں قبول نہیں، اللہ میرے لوگاں نہ معاملات ٹھیک نہیں۔ اللہ کو دعا کرو اللہ ساڈے تے رحم فرمائے، اللہ اپنی رحمت نال سانو معاف فرمائے، اللہ سانو ہدایت عطا فرمائے، اللہ اپنی ایک بندہ آیا نا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کول، اے میں ایک نسخہ آپ سارے یاد کریں گے، یہ دعا آپ یاد کر لئیے تے اللہ آسانیاں پیدا کر دے گا انشاءاللہ۔ حضرت علی رضی اللہ عنہ کہنے لگا میری نہ مدد کرو، کوئی مینوں قرضہ دیو، کوئی مینوں مال تھوڑا جا دیو، میں بڑا ضرورت مند تے پریشان ہاں۔ حضرت علی رضی اللہ تو فرمان لگے یار میں تینوں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی دسی ہوئی دعا نہ سکھاواں؟ کیوں جی تانوں سب نوں آندی ہے، آپ پڑھ نہ لئیے۔ کتنی قیمتی رات ہے، کتنیاں قیمتی کڑیاں نے، اللہ دی قسمیں ساڈی وہ کیفیت نہیں پیدا ہو سکتی جیڑی ایمان والے بندیاں دی پیدا ہو جاندی۔ اسی تے ترلے کر سکنے رب نو، کدی اس نکرے لگ کے، کدی اس نکرے لگ کے، کدی ٹر پھر کے مالکا سانو تے رونا بھی نہیں ہوندا، منگنا بھی نہیں ہوندا، کیفیت ہی نہیں بندی، یا اللہ رحم فرما، یا اللہ ساڈے تے رحم فرما۔ حضرت علی رضی اللہ کہن لگے میں تینوں ایک دعا سکھاؤنا وا، اگر تیرے تے پہاڑاں دے برابر بھی قرضہ ہوئے گا اللہ سارا ہی لا دے۔ بعض اوقات نا بندہ پریشانی جو حرام کھاندا ہے، یعنی وہ غور فکر نہیں کردا، انہوں کہنا مال ہونا چاہیے جی جتھوں مرضی بھگت لیں گے کوئی گل، بھگتی جاندے نے۔ تسی نیک بندے دی زندگی دا اندازہ لایا کرو، اللہ نے تھوڑے بڑیاں برکتاں دتیاں، وڈے وڈے کام ہو جاندے نے، شادیاں ویاہ ہو جاندے نے، مطمئن بھی ہوندا ہے، رونقاں بھی ہوندیاں نے، اولاد تو بھی مطمئن ہے، نمازاں بھی پڑھی جا رہا، فجر بھی پڑھدا، زور بھی پڑھدا، اثر بھی پڑھدا، تے ایویں کہنا کسے نوں کچھ نہیں، جا کے منہ تے کہن نہیں دینا تسی حرام کھاندے جی تہاڈے تے بیماریاں آ گئیاں نے، بعض اوقات اللہ دی ازمائش بھی ہوندی، کہنا کسے نوں نہیں، ایویں جائزہ جہا لینا ہے بھی یار جیڑا بندہ مطمئن ہے اللہ تعالیٰ نے کڈی رحمت کیتی، یار اولاد بھی نیک ہے، بڈھی بھی نیک ہے، تھوڑا جہا جائزہ لائیو کتے نہ کتے ان دی کیفیت نہ حلال نال جڑی ہوئی۔ بہت ہی پریشان ہے، لا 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 پئی ہے، حوث ختم ہی نہیں ہوندی۔ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث تے دعویٰ کرن لگا، نبی پاک نے فرمایا حوث رکھنے والے بندے دی حوث کدی پوری نہیں ہوندی، انہوں سونے دی بھری ایک وادی مل جائے ان دی خواہش ہوئے گی انہوں دوجی وادی بھی مل جائے، اے دنیا دا لالچی بندہ، اللہ دے پیغمبر نے فرمایا دو وادیاں بھی مل جان پھر بھی بھوک نہیں مٹے گی، ان دی بھوک نو قبر دی مٹی تو علاوہ کوئی شے پار نہیں سکتی، تے جن دی بھوک مٹے ہی نہ ان دے حرام دی امیزش مال تے جڑا مطمئن ہے۔ تے حضرت علی رضی اللہ کہن لگے میں تینوں ایک دعا سکھاؤنا وا، اگر تیرے تے پہاڑاں دے برابر قرضہ ہوئے گا اللہ لا دے گا۔ آپا ہن نہ پورے ایمان نال دعا پڑھنی، جنہاں نوں نہیں یاد انہاں یاد کر لینی ہے، میں پڑھدا تسی میرے پیچھے پیچھے پڑھو انشاءاللہ میرا بھی حصہ پہ جائے گا، اوندی تانوں سب نوں ہے۔ اللہم اکفنی، اللہم اکفنی، پڑھو اللہم اکفی، اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک۔ اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک۔ تیجی وری پھر اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک۔ یا اللہ جیڑے ساڈے تے مال دے قرضے نے آپ دی رحمت نہ اتار، یا اللہ جیڑے گندے اعمال دے قرضے نے، گندے عملاں دے، کرتوتاں دے، گناہاں دے، یا اللہ بدکاریاں دے، جھوٹاں دے، اے قرضے نے یا اللہ وہ بھی اتار دے، یا اللہ ساڈے سارے قرضے لا دے، اسی دنیا تو جائیے قرضیاں تو پاک ہوئیے، یا اللہ حلال دے جسم نال پرورش ہوئی ہوئے، حلال دا کفن، کئیاں دا تے کفن بھی حرام دے پیسے دا، کئیاں دا تے کفن بھی حرام دے پیسے دا ہوندا ہے۔ اللہ کو دعا کرو اللہ ایسے لوگاں تو محفوظ فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والحمد للہ رب العالمین۔